اپیلاں کیوں نہیں مننیاں؟ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرا ظلم پچایا جے میں کوڑا۔ جی یار نا جی۔ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرا ظلم پچایا جے میں کوڑا۔ بے دردا، فرد ٹریں وطنا اے، توں لگدے چھڑایا جے میں کوڑا۔ تے جتھوں آکھیں بئی اتھوں نہیں لنگھنا، نہیں پیر ہلایا جے میں کوڑا۔ او جتھوں آکھیں اتھوں نہیں لنگھنا، نہیں پیر ہلایا جے میں کوڑا۔ بے دردا، فرد ٹریں وطنا اے، توں لگدے چھڑایا جے میں کوڑا۔ رانا صاحب، گن کتواں سال اے تیرا چھڈیا اے گھر، تیری خاطر کیتا کی نہیں۔ گن کتواں سال اے تیرا چھڈیا اے گھر، تیری خاطر کیتا کی نہیں۔ توں تاں کھڈیاں نال کویندا وتیا، تاں وی کملیا کیتی سی نہیں۔ ہائے۔ بندے آہندن، ثمر علی بیلی مکدا ای وینا ایں۔ او تیری اے مین سنگت بری نہیں، او تیرا بھرم رکھیندا اے، اگوں آکھ چھڑیندا اے، میری واقعی صحت صحیح نہیں۔ ہائے۔ جیویں مونگ آلیا، جیویں آہدے آ میں گل منی، اج ٹائم تے مکردے پئے او۔ جی، جی۔ تے کجھ سوچو آ، میرے لگدے ڈھیر آ، ہن پیراں توں اکھڑدے پئے او۔ تے چائیاں قسماں ہا گل پھاہ دے کے، او وچ ظلماں دے جھگڑدے پئے او۔ او رانا اے کدی چمدے آ، اج پیراں چ رگڑدے پئے او۔ بھائی، تیرا عارضی پیار آئی مطلب تائیں، مطلب دی سنگت بنائی آ۔ اپنی اپنی نیت دا پھل ملدا نا انسان نوں۔ تیرا عارضی پیار آئی مطلب تائیں، مطلب دی سنگت بنائی آ۔ میرا کجھ وی سجن ونجایا نہ، انج اپنی نسل بنائی آ۔ تے اج پیر شہباز دے پھد رونا ایں، اللہ پاک دی پکڑ جو آئی آ۔ میرے نال ایمان دے دس تاں سہی، کسے ہک دے نال نبھائی آ؟ ہکا گل چا دس، ہکا گل چا دس، میں بچ ویساں، تیں کدوں تئیں ظلم وسائی رکھنے؟ تے میں کدوں تئیں صبر توں کم لینا اے، توں کدوں تئیں غیر ہسائی رکھنا؟ تے میں کدوں تئیں غیر توں ڈر ڈر کے، او مانگے آلیا، میں کدوں تئیں غیر توں ڈر ڈر کے او تیرے منہ نوں پیر جمائی رکھنے؟ منے ہو کے فرد نوں ایہہ تاں دس، تیرے کدوں تئیں بھرم بنائی رکھنا؟ یار نا۔ رانا صاحب، ساری زندگی جتیاں کول بہا نہیں آہدا دل اچ جا دے۔ ساری زندگی جتیاں کول بہا نہیں آہدا دل اچ جا دے، پر طلب مطابق نوکر نوں دیدار دی کجھ تنخواہ دے۔ تے پیا من مرضی دے فیصلے کر، پیا من مرضی دے پھاہ دے۔ ساتھے کافی اے سجن جہان نوں دسیے، اسی نوکر آں اپنے شاہ دے۔ اکا کنڈ کر لنگھدے ہو، خیر تاں ہے، اکا نظر کداؤں نہیں آندے۔ نوکر تسی کیہدے ہو؟ اکا کنڈ کر لنگھدے ہو، خیر تاں ہے، اکا نظر کداؤں نہیں آندے۔ ادے غربت ویکھ کے تک نہیں جے پوندی، سکان تے کول نہ بہندے۔ ادے تاج محل، ادے جھگیاں ہن، اسے کان تے رات نوں رہندے۔ او کدے سنسی رب میں غریب دیاں، کدے نت دریا نہیں واہندے۔ بھائی، گل کر نہیں قاصد رنگ بھن کے، پکی پیڈھی گل کر چھڈیے۔ گل کر نہیں قاصد رنگ بھن کے، پکی پیڈھی گل کر چھڈیے۔ چوکھا ہووے دل جے ہک میں تے، ایہہ وی مسئلہ حل کر چھڈیے۔ تے عمراں دی تسی ہوئی زندگی نوں ساون دی چھل کر چھڈیے۔ رانا صاحب، جدوں چھڈنا ای نہیں کوئی کجھ پیا آکھے، گل کمر ٹل کر چھڈیے۔ آہدا تیرا بختاں نال نکاح کوئی نہیں، نہ غربت میری مانگے۔ تے اکھیں کدی وی چن تبدیل نہ کریے، بھاویں جیہو جیہے ہوون ڈانگے۔ تے جیہڑا باز مریندا اے چڑیاں توں، او وی درد خدا دا رنگ اے۔ اور رکھیں یاد، ہوا وچ اڈ نہیں سکدی کدی ڈور بغیر پتنگ اے۔ رانا صاحب، تہاڈے دوہڑے دا جواب دوہڑا۔ پچھے راٹھاں دی بدخوہی دے وچ کم ظرفن جھک لگ ویندے نیں۔ جیویں۔ پچھے راٹھاں دی بدخوہی دے وچ کم ظرفن جھک لگ ویندے نیں۔ اس دور دے وچ ممکن اے جو نقلی نگ لگ ویندے نیں۔ تے رنگ روپ دے یار بھلیکھے وی، رانا صاحب، جھٹ کان دے شک لگ ویندے نیں۔ او پڑ لگن تاں راز اصیلاں دے ہکی منٹ اچ پک لگ۔ جیہڑے راس دیندے نیں بختاں وچ۔ بھائی، جیہڑے راڑس دیندن بختاں وچ، او چھڈ ویندن صدمات وچ۔ جد سوچ توں ڈھیر عروج آوے، گھٹ رہندے نیں لوک اوقات وچ۔ اساں لہو نال لکھیا ہک جملہ، او بیلی اپنی ذات وچ۔ بندہ غیرت مند کشکول نہیں چیندا، بھاویں تخت ملے خیرات وچ۔ بھائی، رانے صاحب دا دوہڑا اے کہ دھمی نال فقیر نوں پندیاں ڈٹھا اے، کشکول تے کاسا چائی وتدا اے۔ دھمی نال فقیر نوں پندیاں ڈٹھا اے، کشکول تے کاسا چائی وتدا اے۔ کسے نگری دا شاہزادہ دسدا اے، کیوں پاٹے ہوئے کپڑے پائی وتدا اے۔ تے رانا صاحب، بھائی مراد کسے مجبوری توں خاموشیاں نوں گل لائی وتدا اے، ایہدے پنن توں محسوس ہوندا اے، بندہ اے کوئی سجن کھڑائی وتدا اے۔ تے دھمی لڑنا شام منی پونا، ہائی اوپرا پیار جہاں توں۔ او میرا نکی نکی گل توں رس ونجنا، توں ڈھول نہ لانا ہاں توں۔ او مونگ آلیا، آیا انج دا دور غریباں تے، او بڑے تنگ آں، بڑے تنگ آں اپنیاں ساہاں توں۔ انج بھل گیا گزرے ویلیاں نوں، ہن سڑنا صغیر دے ناں توں۔ جیہڑی غلط گل اے نا، ڈھیر ساری غلط اے۔ اکثر ایڈا پینڈا کر کے آوی دا، برانے دی کنڈ کر چھڈدے نیں۔ اوہدے واسطے ہک دوہڑا اے کہ دھمی نال دے رلکدے، رانا صاحب، ڈھلدی دیگر تیرے شہر چ مسے مسے اپڑے۔ دھمی نال دے رلکدے، ڈھلدی دیگر تیرے شہر چ مسے مسے اپڑے۔ او تساں ویکھ کے صاف انکار چا کیتے، انج غربت بخت چا جتڑے۔ تے جداں علم ہویا گل ہور وی آہی، جداں علم ہویا اے گل ہور وی آہی، تسی گل تے نہ پئے اپڑے۔ تساں ملن توں صاف انکار چا کیتا، میرے پاٹے ہوئے ویکھ کے کپڑے۔ تیرا غلط خیال اے، تیرا غلط خیال اے دل کملا، کتھے رٹھے ہوئے سجن منی سکدن؟ تے کتھے گھر بندن پکھی واساں دے، کتھے گزرے ڈنگ پرتی سکدن؟ تے کتھے اجڑے میلے بچپن دے، او وت خوشیاں نال بھری سکدن؟ او فرہت شکاری ٹر گئے ہن، کتھے اڈدے باز پھدی سکدن؟ رانا صاحب، سکھی سوندے ہو منظر اجڑن دا، اجاں مست نگاہی نہیں ڈٹھا۔ سکھی سوندے ہو منظر اجڑن دا، اجاں مست نگاہی نہیں ڈٹھا۔ کرو توبہ دل آزاریاں توں، دیندا وقت سزائی نہیں ڈٹھا۔ تے دھن کے بندہ تنگ حالات دا قیدی، روندا مار کے ڈھائی نہیں ڈٹھا۔ اج سٹ کے کل ودے ملک توں پچھسو، ساڈا درد کدائی نہیں ڈٹھا۔ تے پنج انگلیاں ہک جہی ہوندیاں نہیں، ہوندے خون دے ہکا جہے رنگ نہیں۔ تے چیندا ہر کوئی لکھیا قسمت دا، ہوندی نال نصیباں جنگ نہیں۔ خوشحالیاں کہیں دا ورثہ نہیں، او مونگ آلیا۔ خوشحالیاں کہیں دا ورثہ نہیں، ہتھ جوڑ کے بیلی منگ نہیں۔ بہوں آسرا ہوندا ای سنگتاں دا، شالا نکھڑن کہیں دے سنگ نہیں۔ شالا کوڑ تے شالا کوڑ تے کوڑیاں سجناں توں ہر بشر نوں یار بچائے۔ لجپال تاں سنگت تے لڑ مردن، بے نسل ویندے گھبرائے۔ ہووے جنس جے اعلیٰ تاجر دی، جاوے سستے دام وکائے، نقصان حیات بھری ویندن، ویندی ملک دی ہائے ہائے کھائے۔ تے بندے اتوں اتوں سنگت بنائی رکھدن راجہ صاحب، بندے اتوں اتوں سنگت بنائی رکھدن، ڈھڈوں سنگت بازاری رکھدن۔ حالات دے آریاں تے ایویں ریت اساری رکھدن۔ ہووے غرض تاں ملدن بھج بھج کے، جند جان وی واری رکھدن۔ او جیہڑا پڑ وچ بھجن دے قابل نہیں، کتا کرن شکاری رکھدن۔ جی۔ بھائی، سپ سپ ہوندا اے، اس ڈنگنا جو ہویا، مڈھوں قدم سنبھال کے رکھیے۔ سپ سپ ہویا، اس ڈنگنا جو ہویا، مڈھوں قدم سنبھال کے رکھیے۔ ہووے شوق جے ارشد نیتاں دا، بھانڈا روز اگال کے رکھیے۔ تے اج کسے تے وسن مناسب نہیں رانا صاحب، اج کسے تے وسن مناسب نہیں، لگی اپنی بھال کے رکھیے۔ بد نسلے سجن توں بہتر اے کتا نسل دا بال۔